شنکر الفاتحہ. بسم اللہ الرحمن الرحیم. الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، اياک نعبد واياک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. تاجیل فرد ولی الاسر روحی وارواح نال حل فدا امام زمانہ دی آمد اور سلامتی واسطے صلوات پڑھا. مجلس دی مقبولیت واسطے صلوات پڑھو. تمام گزشتگان اہل ایمان دی بخشش اور بلندی درجات واسطے صلوات پڑھو. تمام بانیان، اراکین، معاونین، منتظمین مجالس و محافل آزاد مقاصد دی برآوری واسطے صلوات پڑھو. حدیب قلب مبارک امام زمان و روح مبارک سیدہ نسوان فاطمہ زہرا بلند السلام. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أفضل السفراء والمبشرين أبي القاسم محمد طیبین الطاہرین المعصومین، لا سیما ولہم علی ابن ابی طالب وآخرہم ابا صالح المہدی اجل اللہ فرجہ الشریف. صلوات پڑھیں. ولعنت اللہ علی اعدائہم اجمعین ملعونین من يوم عداوتهم إلى يوم الدين. أما بعد، ف
فقال عز شانه بسم الله الرحمن الرحيم واذكر في الكتاب موسى انه كان مخلصا وكان رسولا نبيا صلوات دعا ہے مالک مہربان بے حق محمد و آل محمد علیہ السلام تو سب تمام احباب دی تشریف آوری بانیان دا انتظام فرمایا میری حاضری اپنی بارگاہ قبول و منظور فرماوے مالک تمام پریشان حال مومنین دیا پریشانیاں دور فرماوے مالک تمام بیمار مومنین مومنات نو بچیاں بچے گھراں چ ہسپتالاں دوائی میسر غیر میسر سب نو صحت کاملہ عاجلہ نصیب فرماوے جو اہل ایمان دوائی استعمال فرما رہے ہیں جناب بھائی ملک محسن علی صاحب کے والد معظم اور ان کے بیٹا عزیز محمد حیدر اور بھائی ملک احسان صاحب کے والد خود ملک احسان صاحب اور باقی جتنے اہل ایمان اور ہمارے عزیز محمد جواد نجفی کو اللہ پاک صحت کاملہ عافیت عاجلہ نصیب فرما جڑے لوگ ساڈے ذمے دعائیں لیں مالک مطابق شریعت دے پوریاں فرما خالق مہربان بے حق محمد و آل محمد علیہ الصلوۃ والسلام اس مرکز دی عزاداری نو قبول و منظور فرما جڑے بچے لائیو تے مجلس سنتے نے عزیز طاہر عباس دی زیر سرپرستی کسے خارج ملک وچ اللہ پاک انہاں سارے بچیاں نو کربلا دے جواناں دا صدقہ تمام آفات بلیات محفوظ فرماوے بے اولاداں نو صاحب اولاد فرماوے عزیز ظفر عباس نو اللہ بچیاں بچے نصیب فرماوے نسیم خان صاحب نو دوسرا فرزند نرینا نصیب فرماوے خالق مہربان اس عزا خانے دی انجمن دے تمام افراد و اراکین نو اس کار خیر دا عظیم صلہ عطا فرماوے میری بزم دوستان جناب ملک امیر حیدر صاحب جناب ممتاز خان صاحب کھوسا صاحب بھائی اکبر حیات اصغر حیات میکن صاحب اور جتنے میرے احباب اس علاقے دے میرے نال مربوط ہیں مالک انہاں سارے نو خیر و خوبی نصیب فرماوے انہاں دے امور دی اصلاح فرماوے انہاں دی اولاداں نو نیک اور صالح بناوے کمینے لوگاں اور اپنے پرائے شریر لوگاں دے شر کولوں محفوظ فرماوے اسی طرح اے عزاداری انہاں نو نصیب فرماوے میرے مہربان ہیں بہت محبت کردے ہیں میرے نال حاج خان غلام شبیر خان صاحب عزاداری دی روح رواں ہیں پورے ضلع دی عزاداری نال مربوط رہندے ہیں خداوند متعال انہاں دے درجات بلند فرماوے انہاں دی قبر نو روشن و منور بنور الحسین فرماوے بلند آواز نال سوا ایک دعا ہے ایک سیدہ ہے میری بہت زیادہ معظمہ ہمشیرہ دی جگہ ہیں مریضہ ہیں مالک میری اس باجی نو اس صحت عطا فرما یوسف گمگشتہ یہ زہرا امام زمانہ دا جلد ظہور ہو بلند آواز نال صلوات پڑھو سالکان راہ عبودیت کولوں خالق لم یزل و لا یزال باری ذوالجلال نے عمل طلب فرمایا ہے عمل نو ہی کامیابی دا راز قرار دیتا ہے عمل نو ہی ایمان دی علامت بنایا ہے عمل نو ہی انسان دی بلندی دے عنوان تے متعارف کرایا ہے دو مقامات تے باقاعدہ نقصان اور بلندی و پستی دے تقابل دے نال قرآن وچ ذکر ہویا سورہ تین دے وچ ارشاد ہوا ثم ردت انا لقد خلقنا الانسان فی احسن تقویم ہم نے انسان کو بلند پائے پہ بنایا ہے ثم رددنا ہو اسفل سافلین پھر ہم نے اس کو
وہ پستی کی گہرائیوں میں ڈال دیا، لیکن نہیں جائیں گے اس پستی میں الا الذین آمنوا وعملوا الصالحات۔ پستی تو بچن واسطے اور نگاہ قدرت دے وچ پست ہون واسطے، اس تو بچن واسطے اگر کوئی عمل اور کوئی انسان دے کولوں آپشن ہے تو وہ کیا ہے؟ وہ صرف اور صرف ایمان اور عمل صالح۔ بعض اوقات کہ جملے بڑے لطیف لکھے ہوئے ہوتے ہیں عام دیواراں تے، بعض اوقات کاغذاں تے، ڈائریاں دے صفحیاں تے، کہ آسمان سے گرا ہوا انسان تو دوبارہ اٹھ سکتا ہے لیکن نظروں سے گرا ہوا انسان کبھی دوبارہ۔ لیکن ایک کریم دا کوئی ایڈا پیارا قانون نے فرمائیدا جی اگر کدی گر گئے تو میری توبہ علی رسی نو پکڑ کے استغفار دے دریا چ چھلانگ لگا۔ اور دوبارہ آ جا، میرا دروازہ بند ہویا ہی کدی نہیں، میں تجھے پھر بھی قبول۔ کدی بھی اپنے کسے بندے نو مایوس نہیں فرمایا، بلکہ مایوسی گناہ۔ بعض لوگ ایسے ہوندے نے کہ جڑے کچھ اپنے مسائل مشکلات یا اپنی ضرورتاں دے مد نظر یا مثلاً کسی دے اپنے معیار تے اس نو پورا اتردا نوے دیوں یا بلا تعمل بہت جلدی اور بڑی آسانی دے نال اس نو مایوس کر دین دے نے کہ نہیں کسی قسم کا کوئی ایسا واسطہ برقرار نہیں ہے، لیکن وہ اتنا مہربان ہے کہ کبھی بھی کسی وقت بھی کسی بھی انسان نو نہیں فرمائیدا جو تو گیا تو پھر گیا، بلکہ فرمائیدا نبے عبادی انی انا الغفور الرحیم، میرے بندوں کو خبر دے دو، اعلان کر دو، انہیں بتا دو انی ہاں ہاں میں، انا ہاں میں، الغفور الرحیم بخشنے والا بھی ہوں مہربان بھی ہوں۔ ہم تو مائل بکرم ہیں، کوئی سائل ہی نہیں، ہم تو مائل بکرم ہیں کوئی سائل ہی نہیں، راہ دکھلائیں کسے کوئی راہ روئے منزل ہی۔ بڑے پیارے انداز نبھایا جناب اقبال نے، دل جتنا ٹوٹتا چلا جائے اتنا اللہ دی توجہ ہاتھ دا مرکز ہو جاندا ہے۔ خیال رکھیا کرو سوکھیا سوکھیا کسے دا دل تروڑ کے چیڑے نہ ہو گئے کرو، کیا پتا اس دل میں کتنا خدا بستا ہے۔ اقبال کہتا ہے تو بچا بچا کے نہ رکھی سے، تیرا آئینہ ہے وہ آئینہ، اشیشہ ٹوٹ جائے نا تو مائیں بڑی آسانی نال چاہ کے پرا ٹوکری سٹویا صبح جمعدار لے جاتا پتنی کتے کتے چلا جاندا ہے تو ٹوٹو یا لے جاؤ تو ہر کوئی آخسی ہونے کیڑے کام دا ہے، بس جی ٹوٹ گیا تے گیا، لیکن نہیں۔ اقبال کہتا ہے تو بچا بچا کے نہ رکھ اسے، تیرا آئینہ ہے وہ آئینہ کی شکستہ ہو تو عظیم تر ہے نگاہ آئینہ ساس میں۔ تیرا دل بڑا بنا لینوں،
ٹوٹے ہوئے دل چنگے لگے. حضرت موسیٰ نے پوچھا کہ ربا میں اگر تین تلاش کراں تو کتھے ملے گا؟ فرمایا موسیٰ حبلی من عینیک الدموع ومن قلبک الخشوع ثم اطلبنی فی لیال الباردۃ المظلمۃ تجدنی فی کل قلب منکسر حزین. موسیٰ کدی اپنی خلوت دے اوقات ان اکھاں دے وچوں مینوں ہنجواں با کے وکھا، پتا اپنے دل دے آئینے دے وچ میری خشیت اور میری عظمت دا احساس پیدا کر. پھر کدی لمیاں لمیاں ڈھڈیاں تے کالیاں رات چ بیٹھ کے مین پکار تے میں لبسا تینوں ٹٹے ہوئے دلاں چ. کسی درد مند کے کام آ، کسی ڈوبتے کو اچھال دے، یہ نگاہ لطف و کرم کبھی کسی بد نصیب ڈال دے. دروازہ کدی بند نہیں کیتا، او مہربان. لقد خلقنا الانسان فی احسن تقویم ثم رددناه اسفل سافلین. اتنی بات اگے لے گیا سا، لیکن اگر اسفل سافلین بھی چلا جائے اور کبھی آ جائے مڑ آئے تو کوئی ادا مہربان ہے. فرمیندا اے دے آون دا مول پایم، اس دا سارا اسیان بھرا نامے اعمال میری رحمت دے دریا دے وچ دھو کے، میری قلم نوازی میری کرم نوازی دا قلم اٹھا کے اس دے اس نامے اعمال تے اس جتنی برائیاں دی تعداد آئی انہاں نوں نیکیاں دے وچ بدل کے اس دے نعمت نامے اعمال وچ شامل کر دو. یبدل اللہ سیئاتہم حسنات، پھر ان برائیوں کو نیکیوں میں بدل کر تجھے بتاتا ہوں تیرے آنے کی میں نے قدر کی. معصوم نے فرمایا اگر کوئی تمہاری طرح محبت کا ہاتھ بڑھاتا ہے تو اس کا جواب محبت ہوتی ہے. کتنا ہوتا ہے اور پھر کتنے دکھی ہوتے ہو کہ اگر کوئی تمہیں تاری محبت کا جواب محبت نہ دے وے تو دکھی ہوتے ہو یا نہیں ہوتے؟ انسان کی طبیعت ہے، انسان دکھی ہوتا ہے، ایک فطری امر ہے. لیکن وہ ایسا مہربان ہے، فرماتا ہے اگر کوئی ہمارے محبت کا جواب محبت نہ بھی دے، اگر لوٹ آئے تو ہم پھر بھی اس کے ساتھ محبت کی ڈینگ ڈال لیتے ہیں. کتنا مہربان ہے. إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ فَلَهُمْ أَجْرٌ غَيْرُ مَمْنُونٍ. پستی سے آدمی بچ جاتا ہے ایمان اور عمل صالح کے ساتھ. اور وَالْعَصْرِ إِنَّ الْإِنسَانَ لَفِي خُسْرٍ، عصر کی قسم انسان خسارے میں ہے. إِلَّا الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ، مگر وہ لوگ جو ایمان لائے اور عمل صالح مطلوب خدا بندی ہے. لیکن عمل دی دنیا دے وچ عمل دا معیار اخلاص ہے. مولا امیر المومنین نے فرمایا وملاک العمل الاخلاص، عمل کا معیار کیا ہے؟ مخلصانہ اللہ واسطے کرنا، مخلصانہ اللہ واسطے کرنا. بعض اوقات کوئی بندہ مخلص ہوندا ہے کسے نال تے اونوں اخلاص دا احساس دلاون واسطے کچھ کرنا پوندا ہے، تے کچھ ایسے ادراک والے مراکز بھی ہوندن کہ جنہاں نوں احساس دلاون دی لوڑ بھی نہیں ہوندی، وہ اپنے آپ اخلاص نوں پا لیندے.
لیکن اگر کوئی مخلص ہو اور معاملہ خالق اخلاص دے نال ہو، شہر مدینے دا ہو، زہرات دے حد دیاں پکیوں یا جوان دیاں روٹیاں ہوون، وقت افطاری دا ہو، دینے والا علی ہو، تو لینے والا خود کہلا بھیجتا ہے وَيُتْعِمُونَ الطُّعَامَ عَلَى حُبِّهِ، میں خود آدھا پہ آ جو علی اے عمل کیتا ہی میرے واسطے ہے، مسکینم و یتیمم سیرا، بہت زیادہ انحرافات آ گئے نے اور متاسفانہ بہت مشکل ہے، مشکلات ودھ گئی نے، ملائکہ نو جان دیو، ملائکہ نو، ملائکہ کتنے، بہت زیادہ، ملائکہ بہت زیادہ، ملائکہ ملائکہ کھاندے پیندے بھوک لگدی نے، چلو پہلے آسمان والے نہ، دوسرے والے کھاندے ہو سن، تیسرے والے کیا پتا، چوتھے آسمان والے نو روٹی دی لوڑ ہوندی ہوے، ہوندی، پانچویں، چھٹے، ساتویں، عرش والے نو تو ہوندی نہیں، ہاں جڑے عرش دے اوتے ملائکہ ہیں انہاں نو تو روٹی دی لوڑ ہوندی نہیں ہوندی، دیبتی کیویں ہوے دا جو مجمعی ہوندے ہیں، پڑھن والے وی ایہو جے لوگ ہوندے ہیں، دانت دیوان والے بھی وچوں پیدا ہو ویندے ہیں، تسی سارے اٹھ اٹھ کے دانت پہ دیندے ہوندے ہو، اور کوئی منحرف جاہل پہ آتا ہوندا ہے کہ علی کے دروازے پہ عرش والے ٹکڑے مانگنے آتے ہیں، اور عرش والے تو علی مولا کے دروازے کے ٹکڑوں پہ پلتے ہیں، کسی دی وچ اتنی فراست کوئی نہیں جو اس نوں آکھے بندہ خدا ہے، ممبر حسینی ہے، اتنے کوئی علمی گل کر، فرشتیاں نوں کوئی بھوک لگ دی ہے وہ روٹیاں منگدے ہیں، کدی نہیں سوچ، جا سوچی پیا تو بندہ گیا، انہاں سن پہلو آخیا جو سوچی ہوئی تو بے ایمان ہو گئی سے، ماشاء اللہ قرآن دے سوچیا کر، میرا مدرس مینو آتا ہے جو نہ سوچا، اور پھر اتنی دیدہ دلیری ہے انہاں نو یقین ہے، ویسے جو آنکھ بننا انہاں دا کچھ ہی نہیں بننا، نہ انہاں کتاب ویکھنی، نہ انہاں در پہ ہونا، نہ انہاں نو توفیق ہونی، نہ انہاں کئی تفسیر ویکھنی، تمام تفاسیر اپنی اٹھا کے دیکھنا کہ تفاسیر والوں نے لکھا ہے کہ فَإِذَا كَانَ وَقْتُ الْأَفْطَارِ فَإِذًا مِسْكِينٌ مِّن مَّسَاكِينِ الْمَدِينَةِ، کہ جب افطار کا ٹائم ہوا تو علی کے دروازے پہ آ گیا مدینے کا ایک مسکین، اور دوسرے دن مدینے دا ایک اسیر، اور تیسرے دن مدینے دا ایک یتیم، اسی مست ہیں، بال گزارا تو ہونا ہی پیا، سائیں پاکاں دی آزاداری ہے، ہو گئی ہے پاکاں دی آزاداری، آئی تیرے مرحلہ ارتقا نو طے کرن واسطے، تینو بلندی دی طرف لے جان واسطے، انہاں نو بھاری لفافہ لب جاندا ہے، تینو سند مل جاندی ہے، بڑی مقبول مجلس سے، آہا مجلس جنت بن گئی ہے بابا، کیا عمل کا کوئی معیار بھی ہے، مولا فرمایا ملا کل عمل علی اخلاص، اور عمل کا معیار کیا ہوتا ہے، اخلاص، کہ بندہ عمل کرے مخلصاً اللہ واسطے، مخلصاً، بعض اوقات بندے عمل کر دیں لیکن مخلصاً اللہ واسطے نہیں ہوتا، زکات دین دیں لیکن نالا کھا بھی دین دیں، اور کڑاکی دیتی ہمیں اور منشیوں پر لیا وستی آلے غریبہ نو مان مردہ گٹو دیتی ہمیں، تو انہوں آنکھیں جو اگلے الیکشن دے خان صاحب الیکشن بھی لڑنا ہے، خیال رکھے آئے
مدرسے والے مولویاں نو دے آیا جا کے زکات تے نا لاکھ آیا مول صاحب نو آکھیا ہے او جڑا ساڈا پروگرام ہوندا ہے او یاد رکھیا ہے بس بھول نہ ونجیا ہے جگ دے بیٹھے خلص العمل عمل دے وچ اخلاص ہونا چاہیے ہے اخلاص اخلاص سورہ مریم آیت نمبر غالباً میں کسی نوٹ کیتا ہے اس وقت میں یاد نہیں ہے ہے سورہ مریم وچ ہے یا 51 نمبر آیت ہے یا 61 نمبر ہے اسی طرح غالباً معاف رکھنا ارشادوں میں وذکر فی الکتاب موسیٰ موسیٰ کا میری کتاب میں قرآن میں ذکر کرو انہو کان مخلصا وکان رسولا نبیا موسیٰ میرا بڑا مخلص نبیا موسیٰ دے وچ اخلاص موجود آ اجازت دے ہوتا حضرت موسیٰ دے ایک اخلاص والا پہلو فرعون نگر دے وچ پرورش پائی جوان نوجوان موسیٰ فخرج علی حین غفلت من اہلہ صبح ایک دن بندے سوتے پئے ہیں سویرے سویرے نکلے آندے ہیں فرجا فرعا رجلان یقتتلان حضرت موسیٰ نے دو بندے لڑدے ہوئے ویکھے ہاذا من شیعتہ و ہاذا من عدوہ ایک حضرت موسیٰ دے منن والا ایک حضرت دا دشمن آ فاستغاثہ الذی من شیعتہ مدد طلب کی اس نے کہ جو حضرت موسیٰ کے شیعوں سے تھا اللذی من عدوہ عہدے خلاف جڑا حضرت دا دشمن ہا تے او دا دشمن ہا فوکزہ موسیٰ حضرت موسیٰ انہوں مکہ ماریا فقزا علیہ تے بندہ اتنے دو چار سوال کیا حضرت موسیٰ واقعی اس بندے نو مارنا چاہتے ہیں یا بھجاونا چاہتے ہیں مکے دا مطلب ہی ہوا بھی پرہن کر کے جو مکہ مرے سا پر ویندو سی مارنا نہیں چاہتے لیکن مکے نال گیا مر اس تو پتہ چلیا جو حضرت موسیٰ نو یقیناً پتا جو میرے اس مکے دے وچ اتنی طاقت کھائی نہیں جو ادھے نال بندہ ہوں جو مر گیا ہوں تو پتہ لگنا گیا ہمیں جو میرے اس مکے چ اتنی طاقت ہے جو ادھے نال بندہ مر سکتا ہے سانو اگر پتہ چل جائے جو اے جڑے بندے مینوں کارڈ دیتا ہے یہ بڑی اہم وزارت تے موجود ہے تے مینوں آ کے اس کوئی حکم بھی تو میں کریں اسے کارڈ نال میں بندے ٹھکا ہی سکنا اسے کارڈ نال میں مقدمے بھی جھوٹے ہوں تے بھاویں سچے جیت سکنا اسے کارڈ دے نال میں بڑے تھڑ تھل مچا سکدا تو وقت کیا ساڈے وچ خیال آنا وش میں ویک لیسا جڑا میرے نیڑے آسی ہن میرے کول یہ جیا کارڈ آ گیا ہے جو میں سیدھا کر دے سا ڈھیر سارے نو لیکن اللہ دا اے بندہ جلس علی الارض اتھائی زمین تے بہ رہا تے آ لگا رون تے رو رو کے دعا پیا منگدا کال رب بما انعمت علی فلا اکونن ظہیرا للمجرمین اللہ اے جڑی طاقت دتی ہے نا ہن اگا مہربانی کریں جو اے مجرم لوگاں دی حمایت وچ استعمال نعرہ تکبیر نعرہ سلام کسی مجرم دی سپورٹ کرنا او دے نال تعاون کرنا کسی ہی عنوان دے اتے ہووے بھاویں ڈھیر سارے پیسے لب دے پے ہوئے رشوت آلے لیکن پتا ہوئے جو بندہ مجرم ہے او دے نال تعاون کرنا بولو نہیں چاہیے نا تے پتا ہوئے جو جرم کیتا ہے میرے بھتیجے تے الٹا کوڑا مقدمہ بھی کیتی کلین انہاں تے جڑے نال زیادتی کیتی نے
تے پھر آ میرا تے جو برادری تاں بچ دیئے جو دے گواہی جو ساڑے بال تا کوئی قصور نہیں تے جو میں گواہی چا دے ہوا تا چھوڑ ویسی چھوٹ گواہی دے ہوا تا کوئی ڈر نہیں ہاں دے دے ہونی چاہی دیئے یا نا نہیں دے ہونی چاہی دیئے نا کیوں کیونکہ اس طرح ہو جائے گی مجرم کی معاملہ ہوئے خاندان دا پتا ہوئے دو بندیاں دے اختلافات چھے ایک دی زیادتی ہے تے سانو چنگا لگ دو ہوئے وہ جڑا زیادتی پہ کریں دو ہوئے تیز رکھائیں نہیں نہیں تو بے وقوف ہے تو آپ بھولے بدائیں یہ تا ٹھیک ہے ٹھیک ہے کوئی ڈر نہیں جا آکھنا چاہیے نا انہوں نے کہ یار تیری بھی زیادتی تن منائیندے ہیں تن ایک بہن منائیندے ہیں پر تیری بھی زیادتی ہے میں کہیں کہہ لے اوکھی اوکھی تقریریں کریں نا میں نے سوکھیاں آن دیا لیکن وہ سوکھیاں کریں دا کوئی نہیں اوکھیاں اوکھیاں کریں دا کوئی نہیں اسی مت کوئی ہے کوشش کریں بھی چلو فرض جو ہے اسی نبھا دیجیے کبھی کسی مجرم کی حمایت نہ کرو موسیٰ فرمایا ہے میری طاقت تیری رضا واسطے استعمال ہوئے کسی مجرم کی حمایت واسطے استعمال دعا دیں گزرے تو ایک بندہ پیدا ہو آگیا اس کہ یا موسیٰ ان الملا یا تمرون بک تیرے خلاف تو ساری میٹنگ ہوئی ہے اور او تینوں قتل کرنا چاہتے ہیں فخر انی لک من الناصحین نکل اتھو جا مانا لی کر میں تین نصیحت کرنا نا سوات پڑھو محمد و آل محمد اس حد تو جو ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری میں آج کوئی تھوڑا جہا ہے میں متوجہ ہی نہ ہو سکیا وقت کافی گزر گیا بات نہ آگے چلا سکتا نہ پہنچ سکتا اخلاص والے پہلو تک زندگی رہی کل جیندہ آ گیا ہوں اتھے اگے شروع کر دیسا ہے حضرت موسیٰ نو انہاں بدے آکھیا ان الملا یا تامرون بک کہ لوگاں تیرے خلاف میٹنگ کیتی ہے لیقتلو کو تینوں قتل کرنا چاہتے ہیں فخرج نکل جا انک لمن الناس ان اے انی لک من الناسین میں تینوں نصیحت کرن والا حضرت موسیٰ دعا منگی تے ٹور پے فرمایا اسا یہدینی ربی سوا السبیل میں نو رستے آندے تے نہیں تے میں اپنے رب کو دعا پہ منگے نا جو اللہ میں نو رستے آندی راہنمائی فرمائے سی انبیاء اللہ دی ذات دی عظمت دا اپنا عملی طور دے اوتے بندیاں نو متوجہ کرایا ہے کہ ہم تو بندے ہیں اس کے مانگتے ہیں اسی کی مہربانی سے ہمارا کام چلتا ہے وہ لطف کر دینا ہے تو سارے کام چل جاندے ہیں میرا ممبر آتا ہے نا مولا علی فرمایا جے کام کیتا میرے اللہ تا میں علی ہاں جے نہ ہویا تب تو میں علی نہیں یہ جہالت والے الفاظ ہیں مولا علی کے الفاظ ہیں جتنا عظیم ہوتا چاہتا اتنا تجھے پتہ ہی نہیں چلا جو عالی ظرف ہوتے ہیں ہمیشہ جھک کے ملتے ہیں سراہی سراہی سر نگو ہو کر بھرا کرتی ہے پیمان جو عالی ظرف ہوتے ہیں ہمیشہ جھک کے ملتے ہیں سراہی سر نگو ہو کر بھرا کرتی ہے پیمان اللہ اللہ اکبر اللہ اکبر کتنی مجبور ہیں کربلا دیا ماواں ساریاں چو زیادہ مجبور ہے او ماں
جائے ساری رات علی اصغر نو سینے نال لا کے اپنے خیمے دے ہک ہک کونے چ بہلاون دی کوشش کیتی ہے تے منہ چوم کے آتی آئی اصغر چپ کر ہووے ہاں پانی تے ماں تینو پلایا وقت بالکل تھوڑا جہ رہ گیا تھوڑے جہ میرا تاون فرمائے خصوصاً ایسی ماواں جڑیاں چھ مہینوں دے بچیاں دے آداب تو واقف ہیں انہاں واسطے ہدیہ کرنا اور ایسی خواتین کے جڑیاں سکھدی ہیں کہ اسی ماں ہوا میں اج دی مجلس انہاں دی دعا واسطے پہ پڑھنا کہ اللہ پاک انہاں نو بچے نصیب فرماوے اللہ اللہ رات گزر گئی آج تھوڑا جہا میرے پاس ویکھی چھ مہینے دے بچے ڈٹھے نے پھر غور کر سو کئی دفعہ ویکھی اسی بھی ویکھی چھ مہینے دے بچے اگے ڈٹھے نے نا ہوں میرے سوالات نو ذہن چ لیا میں کدی ڈٹائی چھ مہینے دے بچے دے رخسار کتنے نازک ہوندے نے کدی غور نال ڈٹائی چھ مہینے دے بچے دے ہاتھ کیڑے چھوٹے چھوٹے ہوندے نے کدی غور نال ڈٹائی چھ مہینے دے بچے دے پیر کتنے کتنے نرم اور ملائم ہوندے نے کدی غور نال ڈٹائی چھ مہینے دے بچے دی گردن کیڑی ساری ہوندی ہے کدی غور کیتا ہے جو چھ مہینے دے بچے دی گردن کتنی نازک ہوندی ہے ایک دن کسے کتاب نو نام پہ پڑھدا اصلا متوجہ نام تے بہت دیر تائی اپنے مدرسے دے دفتر اچ بہ کے روندا بیٹھا رہا ایک جوان آیا ہے موٹر سائیکل تے نال ایک بچہ لئی ودا خوبصورت کہندا جی بہو روندا ہے کسے آکھے اس تے صلوات پڑھ دیو میں غور نال ٹمے کہ کتنے مہینے دا ہے اس آکھے جی چھ مہینے دا ہے تے اس بچے دا این کر کے رومال کھولیا نا تے میں ویکھیا او دی گردن دے اوتے این معمولی جیا سرخ لکیرا نظر آیا میں کہ اے کیوں ہویا اس آکھے ماں نو خیال نہیں رہا پوایا تویز دھاگا ہاں تھوڑا جیا سخت میں قربان دھاگا ہاں تھوڑا جیا سخت او دی وجہ تو بچے دی گردن تے داغ پے گیا میں کہ رباب تیری قسمت علی اصغر دا نازک گلا کچھ آ میں قربان خیمے چو باہر نکل آئی بچے نو ہاں نال لئی ودی آئی ٹائم عصر دا ہو گیا فوج ماری گئی امیداں ساریاں ختم ہو گئیاں اس واسطے جو جان دی آئی نہراں تے پہرے تھوڑی جی امید آئی متا غازی نو پانی لب پوے غازی بھی گھوڑے تو لہ گیا ٹائم دوپہر تو بعد دا ہو گیا بچے نو بغل نال لا کے سینے دا لا کے خیمے دے سین اچ ٹردی کھلیے تے ہولے ہولے کہیں لے اصغر نو سجے پاسے سمائن دیئے کہیں لے کھبے پاسے پتر دا مو چوم کیا دیئے چپ کر اصغر ندیاں تے پہرے کدیاں تے پہرے مشکی ٹر گیا تیری ماں دا دودھ خوشک ہو گیا جیڑی بی بی جٹھا نے بطول دی دونوں پر جتی نہیں سنبھلی نالین نہیں سنبھلی چادر ڈھلی ساریاں بیبیاں انہیں ڈھلیاں چادراں نال باپ رہنا اصغر دی ماں دے ارد گرد جمع ہوئیں ہن کیفیت ہی نہیں ہو گئی بچہ روندا ہے بچے دی ماں روندی ہے نال بیبیاں رونیاں صدائے گریا بلند ہوئی ہے غریب جتھے کھلا اتھائی کناں تے آواز پہنچی ہے اتھوں حسین گھوڑا ٹوریا ہے تیزی دے نال پہنچن پوچھے نے زینب بہنا اجا تم جیندہ اتنیاں اونچیاں کیوں رونیاں ہو
فرمیندی ہے مولا مجبوری بن گئی ہے اصغر روندا ہے اصغر دی ماں روندی ہے اسا بچے تے ماں نو روندا ویکھ کے رونی آئے تے مت اصغر دی ماں کھلی پڑدی ہے نو آ ود ہور رونی آئے کیا روندی ہے تے آدی اصغر اللہ قران وچ فرمیندا ہے ول والدا تو یرد دا اولاد ہن اولین کاملین اصغر ماں بالا نو دو سال دودھ پیوین میں تے تینو چھ مہینے بھی فرمایا مینجو ماں دیتا بڑی امید رال دیتا ماں نو امید ہے میرا اصغر پانی پیا سی باپ نو پتا جڑے رنگ چ لئی وینا اس رنگ چ واپس نہیں آنا باپ لے لیا ماں دروازے دے کواڑ چ کھلو رہی سسکی آئی کنیز کولو اپنی امانتا سنبھال لو میں تے تواڈے بچیاں دی نوکرا شبیر بچے نو لے آئے ساری فوج دے سامنے فرمایا قد قتلتم اخوانی و ابنائی و اصحابی و بقی حاضر طفل قد یتلزا ہن تے میرا اصغر نہ پیر ہلیندا ہے نہ بازو ہلیندا ہے نہ کی کھلیندا ہے ہن تے ہولے ہولے منہ کھلیندا ہے عام طور تے ذاکر مولوی پڑھدے پے ہوندے 6 کلو دا تیر 8 کلو دا تیر 9 کلو دا تیر نہ کسی کتاب والے تیر دا وزن نہیں لکھیا البتہ اتنا ضرور آنا تاریخ گواہ ہے کوئی بھی جنگ دے ہتھیار بناون والا لوہار کوئی ہو جہا تیر نہ بنائیندا جڑا 6 مہینے دے بچے نو مارن والا ہویا رباب دے لال نو وہ تیر لگا ہے جڑا عرب گھوڑیاں نو مریندے آئے جڑا عرب اونٹھاں نو مریندے آئے جڑا عرب جوان عمر ابن سعد اعلان کیتا ہے ادا حرم لا اکتا کلام الحسین حرم لا حسین دی کلام دا جواب دے حرم لے گوڑی لائیے ترائے پھلا تیر رو کمان چ پایا ہے دو لفظ یاد رکھے طائر المذبو جدا پرندہ ذبح ہوندا ہے او دی کیا حالت ہوندی ہے شکاری یا پرندہ ذبح کرن والے دا کم ہوندا ہے چھری چھک لینا تے پرندے نو چھوڑ دیونا جدا پرندہ شکاری دے تھو آزاد ہوندا ہے زمین تو بلند ہوندا ہے وت پر ہلیندا ہے وت پیر ہلیندا ہے وت گردن ہلیندا ہے جا ہو سہمل او تو تیر بسو بے حسبیو من الحسن الى الحسن ایک کن تو لگائے بے کن الے پاسیو پار ہویا ہے بچہ زبا ہو گیا ہے روایت لفظ وصار سبیو یتململ علا ید ابی سمل مولا تائر المذبو پیو دے ہتھاں تے اینے تڑوے جیوے کٹھا ہویا پرندہ تڑپ دے کہے لے ہاتھ ہلیندا آفرین فزمہ الى صدر ایک لفظ اور بھی پڑھے ہم این گلے چو خون لیا ہے خون لے کے علی اصغر دے پیراہن دے اتے ملے ہے پتر دے پیراہن دے حسین خون ملے ہے ہن ویکھے میرے پاس راہل بڑا آیا ہے اتے آباد لڑ دیتا ہے ادائی دور پہ آئے تھی دے اصغر دی مات بہن کھڑی آئی اکبر دی لاش چاہی آس قاسم دی بھی چاہی آس پر ہون کوئی عجیب انداز خیمیاں دے دروازے آلے پاس سے ٹورے آئے جدا دروازہ نیڑے آیا ہے ترائے قدم اگا وہیندہ چار قدم پچھا ہٹ دا ادا کٹھو یا لال مات جھولی اچکیوے پاوا زبا شدہ اصغر بھینو کیویں ملاوا کوئی بی بی باہر نہیں آئی مرضی وی سنی رکھیا کر ماں وی باہر نہیں آئی نکی جی بھین باہر آئیے شبیر لڑ آباد ہٹایا ہے چھک کے بھرا دے کپے ہوئے گل تے بچی منہ رکھیا ہے ادھیے تیرا چولا کیوں لالے جڑا پانی تے پیتا ہے او دا رنگ سا
صرخ کیوں ہوا کوئی جو خیال آئے شبیر خیمے دے پچھو والے پتر دی نماز جنازہ پڑھی ہے تلوار دے نال نکی جئی قبر بنائی ہے حسین کولو نہ اٹا نہ پھٹے نہ پتھر حسین قبر اچ پتر لہایا مصطفیٰ دی شریعت دا حکم ہے پیو پتر دی قبر نہ کھٹے پیو پتر نو قبر اچ نہ لہاوے پیو پتر دی قبر تے مٹی نہ پاوے کوئی ایڈا غریب آ حسین قبر یاب کھٹی سو پتر نو قبر اچ یاب لہایا جڑا چھ مہینے دے بچیا دا باپ یا ماں بیٹھی ہے ہن شبیر مٹی پاونی شروع کر دتی ہے پیرالے پاسے پیندا ہے ویکھا پتر دا چہرہ آیا ہے مٹی گوڈے تائی آئیے پتر دا چہرہ ویکھا رہیا ہے مٹی کمر تائی آئیے حسین نگاہ نہیں ہٹائی مٹی سینے تائی آئیے شبیر ویکھا رہیا ہے سرگوڈے لیو مجبوری اس لے بنی ہے تدا مٹی چہرے دے پاسے وتھی ہے شبیر کڈ چکی دی ہے ادے تیرا چہرہ ناز کے کربلا دی خاک گرم ہے کب ہاتھ نہ جوڑو ٹائم کوئی نہیں رج نہ ہوئے ہے وقت ہو گیا بلوچ مجلس سادگار پڑیا قبر دا نشان ایں مٹایا جویں دی دادی دی قبر دا نشان مولا علی مٹایا تر گیا حسین گزر گئی داوی شہری دی رات گزر گئی یاراں دے تے کمینے سر جمع کیتے تے اصغر دا سر نہیں ملیا ایک ظالم آکھیا میں تانوں قبر وکھائنا ترینے زیال کمینے ادائی ودھن جتھے اصغر دی قبر آئی ادوا ودھن دماغ گیر دے نالا کھلیے پہن تے ماں کریم آئین نیزے زمین چنا مارنے شروع کیتے ہر نیزہ رباب دے جگرت پہ لگ دا ماوے دی کھڑی آئی ایک کمینے دا نیلا بھاری نظر آیا ہے اس دو ہتھوں دے نال نیلا چھکیا ہے اصغر نیزے تے ظاہر ہویا ہے کربلا دی زمین ہلی ہے